السلام علیکم۔ لو جی یارو، بیلیو، مترو، سجنو تے سہیلیو، تسیں دیکھ رہے ہو ایس احمد پنجابی۔ جناب، اک ایسا بے غیرت، بے شرم آدمی میں تہانوں جیہڑا نا اوہ سامنے رکھن لگا واں کہ جیہڑا ساری زندگی اوہنے حسینیت دا درس دتا اور اج وی اوہ حسینیت دا درس دے گا تہانوں جتھے نظر آئے گا، لیکن اوہ آپ یزید وقت دا سب توں وڈا پیروکار۔ کڈا وڈا دھوکا، اندازہ کرو۔ اور کون ہو سکدا بندہ؟ ایہہ بندہ وا جناب، ایہہ علامہ جواد نقوی۔ ہاں، علامہ، نہ ایہہ علامہ وا، نہ ایہہ مینوں نقوی لگدا وا۔ ایہہ جواد آ، جوادا لدھڑ نہیں جیہڑا، ہاں، اوہدا میں پتہ نہیں پیو ہے یا پتہ نہیں اوہدا ہم نام ہے۔ پاپا جی کہندے ہم نام ہی، اوہدا پیو نہیں ہونا۔ میں کہیا ہو سکدا اوہ وی حرام دا۔ تاں اکو جیہا، کوئی پتہ نہیں لگدا۔ کہ دیکھو، ایہو جیہے بے غیرت، بے شرم لوک جیہڑے نیں نا، ہر کسے، جداں تسیں دیکھیا، اوہ علماء کانفرنس، اوہ شراب دا ڈرم، اوہ دوجا اک اوہ کی نام ہے، اعتصام الٰہی جیہڑا پتہ نہیں ضمیر، پتہ نہیں کیہڑا کھوتی دا بچہ، کسے بے غیرت دا بچہ، اوہنے وی اک بکواس کیتی نکل کے، ایسا خنزیر آ۔ اوہ جیہڑا اپنا کی ناں اوہدا مولوی جیہا، اوہ میں تاں اوہدے تے آندے آں، لیکن پہلے ایہدی خاطر تواضع کر لئیے ذرا۔ ہاں، ایہہ کی کہندا ہے؟ کہندا ہے جی، عمران خان مقبول نہیں ہے، مقبول وہ ہوتا ہے جس کے پیچھے لوگ جانیں دیں۔ ذوالفقار علی بھٹو مقبول تھے، علامہ جواد نقوی۔ ہاں جی، شروع توں ٹاؤٹ آ، ایہہ پہلی واری نہیں، ایہدیاں اک دو واری ہور میں پوسٹاں جیہڑیاں نا، اور میں اک ادھے وی لاگ چ گل کر وی چکا ایہدے بارے چ کہ سب توں وڈا یزید وقت دا جتیاں چٹن والا اور ایہہ بے غیرت، بے شرم آدمی جیہڑا وا نا، ایہنوں ذرا غیرت نہیں آ۔ کس منہ نال جا کے حسینیت دا درس دے گا تہانوں، اور کس طرح لوک ایہدی مجلس جا کے ایہدا خطاب یا ایہدا بیان سنن گے کہ ایہہ کڈا وڈا خنزیر ہے، کڈا وڈا ایہہ وقت دے فرعون دا جیہڑا اوہ پیروکار نکلیا۔ اور ایہدیاں تعریفاں سنو تھوڑی۔ آ جیہڑا وقت دا فرعون آ، یزید وقت، ایہدے بارے چ ایہدے منہ توں پھل جھڑدے آ کہ ایہہ سپہ سالار، ایہہ جناب فیلڈ مارشل آ، جناب ایہہ ملک نوں اگے لے کے جان والے، ایہناں دے پچھے کھڑے ہو جاؤ اکھاں بند کر کے۔ اور عمران خان دے خلاف ایسی بکواس، ایسی مغلظات کردا ہے بے غیرت، بے شرم آدمی۔ ایہہ تسیں کہہ لو کہ ایہہ دوسرا شراب دا ڈرم آ۔ میرا مطلب کہن دا، پتہ نہیں پیندا نہیں پیندا، لیکن آ کہ بے غیرت، بے شرم دی حرکت بالکل اوہی ہے جو شراب دا ڈرم کر رہیا اوہ اشرفی۔ بالکل ایہہ دوجا اشرفی تسیں کہہ لو کہ شاید اس توں وی اگے چار ہتھ اگے آ، اور ایسی بکواسیات کر رہیا کہ بھئی اوہ مقبول۔ او بھائی، سب توں وڈی گل آ کہ عمران خان دی مقبولیت تاں الیکشن چ ثابت ہو چکی۔ اوہ دو تہائی اکثریت لوکاں نے اوہنوں دتی، اس توں وی زیادہ 90% عوام نے اوہنوں ووٹ دے کے الیکشن دے وچ اوہنوں کلا ہی جتوایا، کھڑا کرتا۔ اوہ جیل سی تے عوام نے اوہنوں ووٹ۔ آ ہوندا وا مقبولیت کتھوں اندازہ لگدا؟ الیکشن تے لگدا نا یار۔ آ ہن عجیب توجیہ پیش کر رہیا وا کہ جی لوک، اوہ جس دی خاطر لوک مرن، اوہ ایہدی تسیں ویڈیو سنو، اوہدے چ، جیہدے چ میں سنی آ، جیہدے چ بیان دے رہیا وا، اوہدے چ کہندا کہ لوکی جیہڑا نا بھٹو جدوں مریا، میرا مطلب جدوں پھاہے لگا، تے اوہدے بعد لوکاں نے خود سوزی دی کوششاں کیتیاں، لوکاں نے پہاڑاں تے چھلانگاں مارتیاں، ایہہ سی مقبولیت۔ او بھئی، آہ کاہدی مقبولیت ہے جیہدے لئی اوہ حرام موت مر رہے لوکی؟ عمران خان کی حکومت کو آپ نے کہا کہ ناکام حکومت رہی، لیکن اس کے باوجود وہ آج مقبول ترین آدمی، اس سے شاید آپ انکار نہ کر سکیں۔ نہیں، یہ مقبول نہیں۔ مقبول نہیں؟ نہیں، یہ مقبول نہیں۔ عمران خان تو اس ٹائم میرا خیال مقبول وہ آدمی ہوتا ہے نا جس کی خاطر لوگ جان دیتے ہیں۔ اچھا۔ عمران خان کے لیے آج تک کسی نے جان نہیں دی۔ عمران خان عرصے سے، سالوں سے جیل میں ہے، کوئی بندہ باہر نہیں نکلتا۔ وہ ڈر کے نہیں نکلتے بیچارے، ڈرا دیا ان کو۔ تو مقبول نہیں ہوئے نا پھر، یہ مقبولیت نہیں ہے۔ مقبولیت ہوتی ہے جب مقبول آدمی کو چھیڑو نا آپ۔ پاکستان میں مثالیں ہیں مقبول لوگوں کی، میں نام نہیں لیتا۔ یا میں ذوالفقار علی بھٹو کی، آپ کو یاد نہیں ہوگا، مجھے یاد ہے۔ ذوالفقار علی بھٹو، جب ان کو پھانسی ہوئی، کتنے لوگوں نے خود سوزی کی، میرے کزن نے کی خود سوزی، بچا لیا گیا ان کو، وہ پولیس نے یا کہاں کیا۔ لوگوں نے پہاڑوں سے چھلانگیں لگائی نیچے، خودکشیاں، بلڈنگوں سے کودے، دریاؤں میں چھلانگیں لگائی۔ یہ مقبولیت ہوتی ہے۔ ممکن ہے ایکسپریشن لوگوں کا میچور ہو گیا ہو اب۔ نہ، نہ، ایکسپریس کرنے کے طریقے بہت سارے ہیں۔ مقبولیت جس کے اشارے پہ نا لوگ جان دیتے ہیں۔ آہ کاہدی مثال دے رہیا؟ کڈا وڈا جہالت دا قطب مینار ہے یار۔ ایہنوں اینا نہیں پتہ اسلام دے وچ آہ خودکشی حرام، ایہہ نہیں کر سکدے، ایہہ حرام موت آ۔ جیہڑا جداں ایہہ گل کر رہیا، ایہہ کی چاہندا کہ سارے جیہڑے ایداں مر جان؟ میرا مطلب کی کرن؟ ایسا بے غیرت، بے شرم آدمی۔ او بھائی، پیمانہ ہور ہے مقبولیت دا۔ اوہ الیکشن چ ثابت ہو گیا۔ اور جتھے تیکر قربانی دی گل آ، عوام نے 75 سالاں چ اینی قربانی کدی نہیں دتی جنی اوس لیڈر دے پچھے دے گئے نیں۔ اوہناں نے اپنے گھر دی چادر چار دیواری دی جیہڑی نا تباہی مچا کے رکھ دتی اوہناں نے۔ اوہناں نے اپنی حرمت جیہڑی نا اوہ پامال کروا لئی اوہناں نے۔ اوہ اج وی کھڑے آ۔ اوہناں نے گولیاں سدھیاں کھا لئیاں عوام نے، سراں تے سینے پیش کر دتے۔ اوئے، اوہ عمران خان دی رہائی واسطے گئے سن، اوہناں نوں زبردستی گولیاں مار کے شہید کیتا گیا 26 نومبر نوں اور 9 مئی نوں، اور اوہدے بعد وی اج وی سینہ تان کے کھڑے نیں۔ اوئے، ایس توں وڈی مقبولیت ہور کی آ؟ ایسا بے غیرت، بے شرم آدمی یار اے۔ اور یقین کرو، ایہدا جو وی کوئی پیروکار ہے نا، ایہدے تے لکھ دی لعنت بھیجو ایہدے تے۔ ایس بے غیرت، بے شرم، ایہہ یزید دے پیروکار نوں نہ سنیا کرو۔ ایڈا وڈا بے غیرت، بے شرم آ۔ جے کسے سننا نا، کسے حق والے نوں سننا وا، جیہڑا حق تے اج وی ڈٹ کے کھڑا، اوہ ہے علامہ راجہ ناصر عباس صاحب۔ جاؤ دیکھو، سنو جا کے، اوہ بولدا بندہ، اوہ حق نکلدا اوہدے منہ چوں، اللہ دی قسم اے۔ اوہ جا کے للکاردا یزید نوں اوتھے سڑک تے کھڑا ہو کے، یزید وقت نوں۔ حق آلیاں نوں پہچانو۔ ایہناں بے غیرتاں، ایہناں بے شرماں نوں جیہڑا نا اوہ کوڑے ہی سٹو۔ آہ جیہڑا آ کے ایداں دی ٹاؤٹی کردا نا، آ کے ٹاؤٹ گیری، ایداں دے ٹاؤٹ بہت بھرے پئے بے غیرت۔ کہ آہ دیکھو جی عمران خان تے کوئی، ایہہ تاں کہن دا مطلب ہے کہ مقبول مقبول نہیں، ایویں ہوا بنائی ہوئی آ۔ او بھئی، ہوا آ کے ووٹ پا گئی سی الیکشن چ اوہنوں۔ اج فیر الیکشن کروا کے دیکھ لو، پچھ لو اپنے اوہ یزید وقت نوں، کہہ دیو کہ دوبارہ الیکشن کروا دے اور صاف ستھرے الیکشن کروا۔ اج دودھ دا دودھ، پانی دا پانی ہو جائے گا، پتہ لگ جائے گا مقبولیت، کون مقبول آ۔ اوہنوں کہو آپ وی کھڑا ہو جا الیکشن چ، اوہدی ضمانت ضبط ہو جانی یزید وقت دی، جنا عمران خان مقبول آ۔ گلاں کردے یار ایسے بے غیرتی، بے شرم، غصہ چڑھا دیندے نیں۔ اوہدے بعد دوجا علامہ کی ناں یار اوہدا، بے غیرت بے شرم آدمی، اوہنے وی کوئی بکواس کیتی اے۔ اوہ اپنا حافظ، ایہہ وی حافظ، پتہ نہیں کی یار، اج کل دے حافظ کداں دے آ رہے، یقین کرو، جداں دا اتے لگا اوداں دے ایہہ وی حافظ آ۔ ایہہ کی کہہ رہیا حافظ ہشام الٰہی ظہیر؟ ہاں، ایہہ سب توں وڈا فتنہ، اوہ سب توں وڈا بے غیرت، بوٹ پالشیا، دین فروش ملا جیہڑا نا۔ اج میں ملیاں دے پچھے پیا واں، کیونکہ ایہناں دی بکواسیات ودھ رہی اے۔ ایہناں دے پٹے کھول دتے گئے نیں۔ یزید وقت نے، فرعون وقت نے ایہناں دے پٹے کھول دتے نیں کہ پے جاؤ، جاؤ بھونکو، بکواس کرو عمران خان تے، جا کے بکواس کرو عوام تے جیہڑی اوہدے نال کھڑی اے، تے لوکاں نوں ہٹاؤ۔ ایہہ جھنڈے تے نیں بے غیرت، بے شرم۔ اور ایہہ ہر قسم دے مکتبہ فکر توں آ کے تہاڈے اگے آہ بے غیرتی، بے شرمی پیش کر رہے آ۔ تسی پچھاننا، مت الجھیا جے اپنے کہ میرا مکتبہ فکر آ، فلانے دا مکتبہ، کوئی مکتبہ فکر نہیں، سب اکو ہی مکتبہ فکر اے اور وقت یزید دا مکتبہ فکر اے سارا۔ کوئی تہاڈا میرا نہیں گا۔ پہچانو حق تے کون کھڑا وا، حق دی گل کون کر رہیا وا، جیہڑا وی آ۔ ہاں جی، لیکن ایہو جیہے بے غیرت ہر مکتبہ فکر توں چھڈے نیں اوہنے اپنے اندر، یزید نے چیلے۔ ہن آہ دوسرا ایہہ بے غیرت بے شرم آدمی جیہڑا وا، اوہ کہہ رہیا وا کہ فتنہ جنونیت اس وقت آخری حدوں کو چھو رہا ہے اور ایک نئے مذہب کا روپ دھار رہا ہے۔ دیکھو کیسا گندا اور غلیظ الزام، کیسا گندا غلیظ الزام لا رہیا کہ اک نیا مذہب بنا چھڈیا نیں بے غیرت آدمی نے۔ اندازہ کرو، ایہناں دی واردات چیک کرو تسی کدھروں آ رہے نیں۔ جس میں حق و باطل کا پیمانہ ایک اقراری بدکار اور سزا یافتہ مجرم کی حمایت و مخالفت ہے۔ اندازہ کرو بھئی، آہ کڈا وڈا الزام آ۔ اوہ جیہڑی پوری دنیا کہہ رہی آ کہ عمران خان تے کوئی چیز ثابت نہیں ہوئی، سیاسی قیدی آ اوہ۔ او بے غیرتو، بے شرمو، جیہدے واسطے تسی عدت the case لے کے آئے او اوہنوں جیل چ رکھن واسطے۔ او بے غیرتو، بے شرمو، خنزیرو، اوئے اک نکاح نوں تسی جرم بنا دتا۔ اور کیسی کیسی زبان استعمال کر رہیا اے کہ بدکاری اور سزا یافتہ مجرم اور حمایت و مخالفت، جو اس کی حمایت ہر وقت اور لمحہ کرتا ہے، وہ دنیا کا جتنا مرضی کرپٹ انسان ہو، وہ ان کے نزدیک سب سے بڑا متقی ہے۔ جو اس کی حمایت کرتا ہے وہ متقی۔ ہاں، اسی کہنے آں بھئی کہ جیہڑا عمران خان دے نظریے دے نال کھڑا اے، اوہ متقی اے، اوہ پرہیزگار اے۔ جاؤ، اوہ تیرے توں وڈا عالم دین اے، کیونکہ اوہ حق نال کھڑا ہویا۔ ساری ایہہ تے صاف ہو گیا، ظاہر ہو گیا کہ تیرے ورگے یزیدی، بے غیرت، بے شرم خنزیر جیہڑے نیں دین نوں ویچن والے، آ بے غیرت، بے شرمو، لکھ دی لعنت تہاڈے منہ تے۔ آ کداں دے الفاظ یوز کردے او اوہدے واسطے جیہڑا مظلوم اے؟ ایہہ مظلوم لئی کیسے کیسے گندے غلیظ جیہڑے الفاظ استعمال کردے آ، اور جیہڑا ظالم اے اوہدے حق چ جا کے کھڑے ہو کے فتوے ٹھوکدے نیں۔ لکھ دی لعنت تیری زندگی تے، اور لکھ دی لعنت آ تینوں جمن والیاں تے وی، بے غیرتا۔ خنزیر ابن خنزیر ابن خنزیر۔ ایتھے ہی ختم کردا میں۔